الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال النبي صلى الله عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله وصدق النبي الأمي الأمين الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز محترم قابل قدر
علماء کرام، سامعین گرامی قدر، اج دا اے خوبصورت پروگرام عظمت قرآن اور اصلاح معاشرہ دے عنوان نال معنون ہے۔ ایک بچی نے اللہ دی لاریب کتاب دی تعلیم مکمل کی تھی۔ اس پر مسرت موقع تے اساڈیاں بھائیاں نے اس خوشی دا اظہار اس کانفرنس دی صورت وچ کیتا۔ اللہ تعالی دا ان گنت واری شکر ہے کہ الحمدللہ جتھے مسلماناں دے بچے قرآن دی تعلیم حاصل کر رہے ہیں، اتھے مسلماناں دیاں بچیاں بھی قرآن پڑھ رہی ہیں۔ اور اے حقیقت مسلمانوں، علم جڑا نا علم او نائیں قرآن اور حدیث دا، باقی جو کچھ او فن ہے، اے علم ہے۔ اور اس علم دے نال پڑھن آلے نو اللہ دی پہچان آندی ہے۔ شیخ سعدی مرحوم فرمایا، بے علم نہ تماں خدا را شناخت، علم تو بغیر نہ تماں خدا را شناخت، اللہ دی پہچان نہ سی۔ اور جس علم نال اللہ دی پہچان آندی ہے او علم قرآن تے حدیث دا علم ہے، دین دا علم ہے۔ اس سے دی بنیاد تے انساناں دی ترقی تے عروج دے فیصلے ہوندے۔ سیدنا فاروق اعظم، سارے محبت نال پڑھو، ہن تے ٹھڈ بھی بن گئی، کیوں کنجوسی کریں دے ہو، رضی اللہ تعالی، اور روایت کریں دن کہ فرمایا
صادق المصدوق محمد اعظم صلی اللہ علیہ وسلم نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما وَيَزَعُ بِهِ آخَرِينَ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا ارشاد مبارک آپ فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما وَيَزَعُ بِهِ آخَرِينَ۔ اس کتاب دی وجہ تو کر کے پروردگار عالم قوماں نو عروج نصیب فرمیندے تے اس سے کتاب دی وجہ تو کر کے قوماں زوال دا شکار ہوندیاں جیڑیاں قوماں اس کتاب دے نال اپنا رشتہ جڑیندیاں جیڑیاں قوماں اس کتاب اللہ دے نال اپنے عقائد دا رشتہ جڑیندیاں اعمال دا رشتہ جڑیندیاں معاملات دا رشتہ جڑیندیاں اخلاقیات دا رشتہ جڑیندیاں اس کتاب نو پوچھ پوچھ کے لوگ اپنیاں تجارتاں کریندے نے اس کتاب نو پوچھ پوچھ کے لوگ معاشرت نو درست کریندے نے اس سے کتاب دے پیچھے پیچھے ٹر دے آندے نے اس واسطے کہ پروردگار عالم نے اس کتاب نو انسانیت واسطے رہنما بنا کے بھیجے آئے انسانیت اگر سدھے رستے تے چل سکدی ہے اس پک ڈنڈی تے جڑی جنت نو ویندی ہے جس تے چل کے اللہ نال بندہ ملاقات کریندا ہے او جڑی جرنیلی سڑک ہے او دسن والی کتاب ای اللہ دی کتاب قرآن ہے رب ذوالجلال فرمیندن ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا پروردگار عالم فرمائندن ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم جڑے بندے آدن سن سدھا راہ نہیں لبدا کیڑے پاسے ونجاں ہر پاسے پگڑیاں بدیاں ہویاں علماء کھلوتے نے مشائخ کھلوتے نے ہاں جی او بلاندے نے اے اپنی دعوت دیندے نے او اپنی دعوت دیندے نے بندے آدن اساں جٹ بندیاں ان پڑھ بندیاں اساں کیڑے پاسے ونجاں انہاں دی منیے یا انہاں دی منیے اساں تا چوراہے وچ کھلوتے ہاں رب ذوالجلال فرمیندن نہ انہاں دی من نہ انہاں دی من چوراہے وچ کیوں کھلوتا میں تا انسانیت او جڑی بھلی بھٹکی انسانیت آئی او جڑی کھائیاں وچ ڈٹھی ہوئی انسانیت آئی او انسان جڑے اپنے رب نو بھول گیا ہے او انسان جڑا رستہ بھول گیا ہے رب ذوالجلال فرمیندن میں ایک کتاب بھیجی اس سے واسطے ہے کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الى النور ایک کتاب میں تا بھیجی آئی او جڑے لوگ کھائیاں وچ ڈٹھے پئے کفر تے شرک دیاں کھائیاں وچ انہاں اندھیر نگریاں وچ ٹامک ٹوئیاں پہ مریندے اپنی انسانیت نو داغدار کر چکے ہے کدیں کس پاسے ڈٹھے کدیں لات والے پاسے کوئی منات والے پاسے کوئی عزا والے پاسے کوئی حبل والے پاسے کوئی ود سوا یغوس یعوق نصر والے پاسے کوئی آباؤ اجداد والے پاسے کوئی کیڑیاں دلیلاں پیا دیندا کوئی کیڑیاں دلیلاں پیا دیندا رب ذوالجلال فرمیندن لتو کتاب
انزلناہ الیکا لتخرج الناس من الظلمات الی النور۔ اے لوگو ظلمت چو نکل کے نور والے پاسے آمنا چاہندے ہو، اندھیریاں چو نکل کے روشنی والے پاسے آنا چاہندے ہو، اللہ فرمائے دن اور کوئی نہ نے ہکو دسن والی کتاب او کیڑی ہے؟ تو سو قرآن نہ آنا لیکن ہاتھ پچھ کر کے میں دسو جنہ جنہ آنا نے ماشاءاللہ آکھو سدھی راہ دسن والی ہدایت دا رستہ دسن والی کیڑی کتاب ہے؟ ذرا زور نال بولو۔ ایک قرآن علی کتاب ہے۔ اللہ پاک فرمان دن ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم۔ او پکی گل نے لوگو تاکید دا جملہ علماء بیٹھن پوچھائے کلام نو مؤکد کر دیتا گیا جویں تساں لوگ آدے ہو اے لوہے تے لکیر ماری گئی ہے، مؤکد کر کے رب ذوالجلال فرمائے دن یہدی للتی ہی اقوم۔ اوے لوگو ای قرآن اس راہ تے چلیندا ہے جس راہ تے بندہ ٹر پوے رب نال ملاقات کریندا ہے تے راہ وچ یو ٹرن وی کوئی نہیں آندا۔ اتھے ہی بیٹھے ہو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما۔ اس جڑی قوم اس قرآن نو سینے نال لا گھندی ہے، جڑی قوم قرآن نو بند کر کے سراں تے نہیں رکھیندی، قرآن نو کھول کے پوچھ پوچھ کے ٹر دیے کیڑے راہ تے ونجاں، کس طریقے نال زندگی کڈھاں، کیڑی رستے تے چل کے ونجاں جے میں جنت دا حقدار بن ونجاں۔ اللہ فرمائے دن جس قوم نے اس قرآن نو سینے نال لا لیا ہے یرفع اللہ اس قوم نو بلند کریندا ہے۔ مسلمانوں کیڈا بلند کریندا، کیڈا بلند کریندا۔ سنیا اسی تساں حضرت بلال دا مکہ فتح ہویا ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم فاتح دی حیثیت نال مکے وچ پہنچے نے، ان مکہ فتح ہو گیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے حرم دے اندر کھلوتے نے، پیشی دی نمازاں دا ٹائم ہو گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ دی نظر کر کے آدن این بلال، او حبش دا رمان آلا، انتھوپیا چو آمن آلا، مکے دیاں منڈیاں میں وکن آلا، رنگ دا کالا ہے، زبان دا چچرا ہے، اتھے قریشی کھلوتن، بنو عدی کھلوتن، بنو تمیم کھلوتن، سردار کھلوتن، وڈیرے تے چودھری کھلوتن، بڑے بڑے نالے لوگ کھلوتن۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں دن این بلال، صدو ذرا بلال نو، جی یا رسول اللہ لبیک، کہ حکم ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں دن آج بلال پیشی دا ٹائم ہے، چڑھون تے بانگ دے۔ اللہ دے پیغمبر کیڑی جاتے دے منیے؟ فرمایا بلال اج کعبے دی چھت تے چڑھون۔ سارے قریشی تھلے کھلوتن، او سرداران بنو عدی تھلے کھلوتن۔ آپ فرمائیں دن بلال اس کوٹھے تے چڑھون، اج بن کے دنیا نو پیغام دے چا، اتھے کھلو کے آکھ اللہ اکبر۔ کو معمولی گل نہیں، بیت اللہ تے کھلو کے بانگ دے نہیں، اس چھت تے جتھے ہر ویلے ابر رحمت برس رہا، ہر ویلے برس رہا، پھر اتھے کالے رنگ دے بلال نو کھلارا، دنیا نو دس دیتا میرے دین اچ سب تو زیادہ عزت اسے نو مل دیئے جڑا خدا دی کتاب نو سینے نال لا گندا۔
اتھے کھلارا۔ پھر میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے صفا والے پاسے گئے تے وقت لوگوں نو مخاطب فرمایا تو فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما۔ مسلمانوں، حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ اور باہر خیمہ لگا ہویا، چھوٹا بچہ نالے، انہاں دی سفر دی سواری گھوڑا کولے، رات ہو گئی۔ میرے نبی دے صحابی نے قرآن شروع کر دیتا، انہاں قرآن پڑھنا شروع کیتا، تھوڑی جی ڈھل لگی، انہاں دا گھوڑا بدکن لگ پیا، انہاں نماز مکائی خیر ہوئے، آئے وہ گھوڑا آرام نال کھلو رہا، بات گئے قرآن شروع کر دیتا، بات انجان کرن لگ پیا، انہاں دو تین دفعہ بیکھیا، انہاں آکھے اے تا خیال بندا میرے بچے نوں کدی لت لگ ویسی، نکلے باہر تکا کیڑی شے وے، ویکھیا آسمان تک ایک نور ویندا پیا۔ رات گزری، صبح آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ، آپ دے سامنے ذکر فرمایا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینڈا صحابی جے توں پڑھدا رہے آنا، اے جو کچھ تین دسدا پیائی اے اللہ دے فرشتے لین لائی کھلوتے، تیرا قرآن سنن واسطے آئے، تے جے توں صبح تک پڑھدا رہیا تا باقی صحابہ بھی انہاں ویکھ لمانا۔ اے اس کتاب دی عظمت ہے میرے بھائی، یرفع بہذا الکتاب اقواما، اللہ دی قسم ہے صحابہ اس سے کتاب نو لے کے دنیا تے چھا گئے، وَيَذَعُ بِهِ آخَرِينَ، جیڑیاں قوماں اللہ دی کتاب قرآن عظیم نو چھوڑ دیندیاں، عقائد دنیا کتاباں چو، نظریات دنیا کتاباں چو، پھر میرے بھائیو جس وقت ایک قرآن ساڈے گھر چو نکل ویندا، ساڈی دکان چو نکل ویندا، ساڈے محلے چو نکل ویندا، خرافات تے رسومات جگہ لے لیندیاں، یَذَعُ بِهِ آخَرِینَ، او قوماں ذلیل رسوا کر دیتیاں بیندیاں۔ علامہ اقبال فرمائے گر تمہیں خواہی کہ مسلمان زیستن، گر تمہیں خواہی کہ مسلمان زیستن، نیست ممکن جز بقرآن زیستن، جے تو مسلمان صد ویندا نا تو تیری مسلمانی قرآن تو بغیر کوئی نہیں ہے۔ میرے بھائیو ضرورت ہے، ضرورت اس وقت اگر کوئی خیر چاہندیاں سی، خیر چاہندیاں اپنی اولاد نو اللہ دا قرآن پڑھاؤ، بچیاں نو پڑھاؤ، بچیاں نو پڑھاؤ۔ اس پروپیگنڈے دے دور وچ جتھے میڈیا دجال دی ملازمت کر رہا اور اس ملازمت دے نمک خوری وچ او کہ کچھ بکی جا رہے ہیں، لوگ بیچارے اس معاملے پریشان، قطعاً پریشان ہون دی ضرورت کوئی نہیں۔ الحمدللہ ثم الحمدللہ ثم الحمدللہ، مدارس دینیا کل بھی قرآن دی خدمت کردے رہن، اج بھی کریں دے پین، انشاءاللہ قیامت دی صبح تک کریں دے راستے، آکھو انشاءاللہ۔ پروپیگنڈیاں تو متاثر نہ ہوو، اپنی اولاد نو اے اللہ دی کتاب پڑھاؤ، اس نال تعلق جوڑو اپنی اولاد دا،
انشاءاللہ دنیا وچ بھی کامیابی ہے، کل قیامت نو بھی کامیابی ہے۔ اس دے نال جڑے جڑدے ویسن او اڑدے ویسن۔ اتنی بلند او قوم ہوندی ہے، حدیث پاک چاہندا قیامت دا میدان ہو سی، پروردگار عالم اس کتاب دے حافظ تے عامل تے عالم سدے سن، بت اللہ اس دے ماں باپ نو سدے سن، اور اس میدان حشر وچ انہاں دے والدین واسطے اللہ تخت منگوے سن جنت چو، انہاں تے انہاں بٹھے سن حشر دے میدان وچ، بت بٹھا کے اللہ اپنے دستے قدرت نال انہاں دی تاج پوشی کرے سی، اتھے بن کے پتہ لگ سی، اتھے بن کے بت ہر بندہ آکسی ہے کاش میں بھی ہی کیتا ہویا، میں بھی ہی کیتا ہویا۔ پھر اس نو پروردگار عالم دی طرفوں اذن ملوے سی، او 10 او بندے جڑے اپنے بد عملی دی وجہ تو کر کے جنہاں تے جہنم واجب ہو چکی ہو سی، اے اللہ دے دربار وچ ون کے سفارش کرے سی تے وقت اللہ دے اذن نال انہاں داں نو ادو ہٹا کے تے جنت وچ نال کے نوے سی۔ اس واسطے کتنی خوشی دا مقام ہے جس دے بچے دا سینہ اللہ قرآن واسطے منتخب چا کرے۔ اے انتخاب مہنگا چھڑا نہیں، اس دے واسطے انتخاب پروردگار عالم آپ فرمائیں دیں۔ اور یاد رکھا ہے اگر اساں اس نال بے وفائی کیتی تتولو یستبدل قوما غیرکم ثم لا یکونوا امثالکم، اللہ پاک کوئی محتاج نہیں، اللہ ایسی قوم لے آسی ساڈا تذکرہ ہی کوئی نہ ہو سی، اس قوم کو اللہ ایک کم لے سی۔ اس واسطے میرے بھائیوں چونکہ وقت دا تقاضا بھی ہے، راتاں بھی چھوٹیاں راتاں تے بندہ ساری رات تقریر سنے تے کرے، بڑے نماز رہ ونجے تا فائدہ کیوں جی کو فائدہ ہے وے۔ اس واسطے کوشش کریں دیاں کہ پروگرام جتنا جلد ہو سکے اسی اس نو اختتام والے پاسے کھڑساں، تاں جے اللہ کرے اسڈ چو بڑے دی نماز کینڈی بھی نہ رہے۔ پچھلے بھرا آمین نہیں پیا دے لالا سی تو سمجھ نہیں تے آئیں، سارے بھائی اگے گزارش ہے، او جڑے بھائی پیچھے بیٹھے اے اگے جگہ ہے جی، تھوڑے اگے تشریف لے آؤ، مفتی صاحب دن دے تشریف لے آئیں انشاءاللہ آن دن سساں حضرات دے سامنے بڑا تفصیلی بیان فرمیسن، ساتھی تھوڑے اگے آون جو جی۔ الحمدللہ موسم بھی اللہ پاک اچھا فرما دیتا، پچھے ساتھیاں واسطے تکلیف ہوندی، وہ بیچارے آندن پھر ہتے ٹر کے آندن، اگر تسی تھوڑی تھوڑی تکلیف کر گن سو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ ایتھے بھی اگے جگہ خالی پئی جی، خالی جگہ پر کر سٹو، سکول والے امتحان تو جو کونے خالی جگہ پر کر ایسے کر کسی نعت پڑھا بس۔